شمس و ذاکرین، قمر و ذاکرین، عزت امام سید ذریت عمران شیرازی صاحب، ان کے علاوہ سید امجد علی شیرازی صاحب، ان کے علاوہ سید محسن رضا شاہ صاحب بدین، ان کے علاوہ سید شفقت عباس شاہ صاحب چاندنا سادات، مولا جانے، چار سید جانے، یہ نظام جانے، برعظمت آل محمد صلوات، اے میڈیسن کسی مومن کی ہو تو میرے سے رابطہ کر کے لے سکتے ہیں میڈیسن، دعائے ظہور امام زمانہ علیہ السلام، رب اشرح لی صدری، اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل و النہار ولی و حافظ و قائد و ناصر و مدل حتی تسکن و مرزکت و متفید، یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد، اللہم صلی اللہ محمد و آل محمد، ایک دفعہ لم پڑھ کے تین دفعہ کل پڑھ کے ملک مختار کھو کر سال دے رہے ہیں، بسم اللہ و الحمدللہ، بسم اللہ الرحمن الرحیم، قل ہو اللہ عبد اللہ حسن اللہ میرے دعوان بیر، قل ہو اللہ عبد اللہ حسن اللہ میرے، ملک صاحب دے بلندی درجات واسطے سن جی سروات ہو، اینج نہ کرو سلوات سارے پڑھو تو مل کے پڑھو، کیسے کیسے بادشاہ شہنشاہ ذاکر ٹر گئے، خدا گواہ ہے کوئی نعمل بدل ہے ہی نہیں، اسا ان ڈوڈین دے رسائیں تھے ایو جزا کر سان نہیں لبن، میری دعا ہے مولا درجات بلند فرماوے، مولا قبر روشن فرماوے، مولا اینا ذاکران دی زندگی دراز فرماوے، جنا آکے مجلس حسین نو چار چاند لا رہتے، تے تواڑی ہیں مہربانیاں میں آج التماس کرے سا تواڑی اگو ہاتھ بدی کھڑا، اے مجلس مہربانی کر کے جی میں ذاکران دے پہن تو سمی مہربانی کر کے ہر سال اس مجلس سے آمنا، تواڑا حصہ بڑا ضروری ہے، او ملنگ تا فقیر جا بندہ جڑا ٹر گئے، بڑھایا تو کچھ بھی نہیں ساری زندگی، لیکن او دا ویکھو نا اس دا مقام اتنا بڑا ہے ساری سمجھ تو بالتا ہے، تواڑی ہیں زندگی ہوں تو سنجیو پہ آباد و شاد رہو، کیونکہ میں بانی ہاں بانی دی حصیت نال، انجھے ہک یا ڈیڑھ قصیدہ ہون دے بعد ہکو جملہ مصحب دا، پتہ نہیں کوئی پڑھا نہ پڑھا، کافی سارے آباب بیٹھیں پڑھا نہ لے قرآن، اچھا چلو بسم اللہ کر رہا ہوں، قرآن پلتا رہا ہے نبی کے سینے میں، لال خانہ میں نے ایک وریت بہو میں بات سنے نا، قرآن پلتا رہا ہے نبی کے سینے میں، حسین و منی وانا من الحسین، ادا میں آسان جیا ترجمہ کرن لگا، اگر جی ربائی تو سا میری سنی تو بات اس تو بعد وکھیا بے ذریعت عمران کی میں پرواز کر، قرآن پلتا رہا ہے نبی کے سینے میں، حسین بھی اسی سینے کا ذہن لگتا ہے، عزت حسین دی قسم میں اس بندے دا سر نہ پلنا جڑا ذکر حسین نہ بول دا تن حل دا، حسین بھی اسی سینے کا ذہن لگتا ہے، حسین بھی اسی سینے کا ذہن لگتا ہے، اور حسین چپ ہو تو بالکل قرآن جیسا ہے، قرآن بولے تو بالکل حسین لگتا ہے،
अच्छा कोई ना कोई गुड़ छोड़ के चले पुत्र पढ़ के देख ले मेरा हुसैन لا بھائی بہت خوبصورت مدا خان جنہ شاہکار قصیدے سنائیں تے سرگو دائے تے سات بلا کے تے میں بھی تقریباً سال بعد اتھے آیا کھا تے میرے دل چاہندہ بھائی ساری سکھ لا کے جان مہینہ کیڑا ہے شابان ہے نا حسین دواستن میں بکھاؤ کائنات چھ کوئی ایو جا کریم ہے یہ جو کوئی لجپال ہے حسین بادشاہ دے احسان توحید نہیں لہا سکتی اگر اجازت ہوئے تو بھائی جان میں قصیدہ سناؤں لگا اے ہوتے آج میرا سونا حسین آیا ہے تے آج ساڑے دلان دا چین آیا ہے آج میرا سونا حسین آیا ہے میں نہیں آکھ رہا بندے انتظار پہ کریں حضوریت عمران آکھوں کے میں نہیں آکھ رہا تے آج میرا سونا حسین آئے تے آج ساڑے دلان دا چین آئے تے آج میرا سونا حسین آئے تے آج ساڑے دلان دا چین آئے تے آج میرا سونا حسین آئے تے آج ساڑے دلان دا چین آئے ساجگان فارش تے عرش اولا خوش ہے زمانے ہوتے آپ خدا خوش ہے زمانے ہوتے آپ خدا بیڑا وط وص پیا ہے دردہ مسلے ہوتے کھاڑ کے تے آنکھے زہارا تے آج میرا سونا حسین بڑی مہربانی یا علی یا علی لاو تو سب پچا گئے ہو مسلے ہوتے کھڑ کے تے آنکھے زارا آج میرا سونا حسین آیا آج ساڑھے دلان دا چین آیا ہے سارے آئین ترتیب نال مگر جی میں حسین بادشاہ آئے نہیں تو کوئی نہیں آئے کچھ چودریت ابنان ترہ شاہ بانو کون آیا تو ہویا کیا ہاں بھائی کفر دے پردے چاک ہو گئے اندے آیا پورے پنج پاک ہو گئے پاڑیاں نہیں ہوئے حق دا امام یا علی ولی ہاں بھائی کفر دے پردے چاک ہو گئے اندے آیا پورے پنج پاک ہو گئے اندے آیا پورے پنج پاک ہو گئے پوری آج ہو گئی ہے نبی دی دعا خوش ہو کے آنکھ دا ہے نجف دا شاہ تے آج میرا سونا حسین تے آج ساڑے دلان دا چین آئے ایک قصیدہ میرا پورا ہو گیا اگلا قصیدہ اتھا ہی میں چھوڑیں دا پہ یا علی یا علی لاو بھائی جیڑے ہونٹا ہی ڈھلے ہوئے بیٹھے ہیں اصل پرابلم ہے ہوندہ بھائی گھر دی مجلس ہے وقت بھی بڑا تھوڑا جی ہے اسا انتظامیوں کو بڑا اکھا جا ٹائم لیا تے ہن پرواز کرنا چاہنا ہی تھا ہی شہد میں چھوڑ دے ماں ویلا یا دارت رب والو چین دا ویلا یا دارت رب والو چین دا ویلا یا دارت رب والو چین دا
ویکھیا مصلے اُتے چہرہ حسین دا ویکھیا مصلے اُتے چہرہ حسین دا ویکھیا مصلے اُتے چہرہ حسین دا ویکھیا مصلے اُتے چہرہ حسین دا ویکھیا مصلے اُتے چہرہ حسین دا نہ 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 میں ویکھیا اے ویکھیا مصلے اُتے بھائی یہ کدے ویندا پیا ہے شیر سن لے قرآن دا واسطے وچ ٹر جاویں ویکھیا مصلے اُتے چہرہ حسین دا بولیا نہ تھکیا نہیں مولوی نال گل پہ کرے نہ ملا نال گل پہ کرے نہ منکر نال گل پہ کرے نہ ہاں بھائی بن کدی ملا توں وی بچا انسان دا جشن منایا کر تین شہبان دا کیا بات ہے تاری زندگیاں ہوئیں نسل آبادوں نے دو ہاتھ بلند کر کے پورا پنڈال بولے نعرہ حیدری ملا تو وی بچا انسان دا جشن منایا کر تین شہبان دا بان قیدی ملا تو وی بچا انسان دا من ویکھ من ویکھ جشن منایا کر تین شہبان من ویخ من ویخ نیاز نہ ویخ من ویخ جشن منایا کر تین شعبان دا پڑھن دا فائدہ ہوے تینو قرآن دا پڑھن دا فائدہ ہوے تینو قرآن دا لگدا نہ پتا سن کدی ماں بھیڑ دا لگدا نہ پتا سن کدی ماں بھیڑ دا مٹی اُتے ہوندا جے نہ سجدا حسین کیا بات ہے بڑی مہربانی تو سانجی ہو پائے حق دا امام یا علی ولی جنہ جنہ دا دلے جو شیر واتا کھانڈو ہاتھ بلند کر کے ولایت دی گواہی دے کے پورا پنڈال بول نعرہ حیدری جشن منایا کر تین شعبان دا پڑھن دا فائدہ ہوے تینو قرآن دا پڑھن دا فائدہ ہوے تینو قرآن دا لگدا نہ پتا سانو کدی مٹی اُتے ہوندا جے نہ سجدا حسین ایک منٹ بھائی زندگی ہوئی بھائی نا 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 ہاتھ میں آن لائن کنج پی نسیم شاہ جی شیر دا بدن تولنا گھارے وطنے پڑھن والا ذریت بناونے مولا تو ان سارے نو حج تے لے ونجے ڈبل فائدہ انہاں نے ایک تا اللہ دا گھر بندا ویدا ہے دوسرا او در ویدا ہے جتھوں علی دی ماں لگی ہے سر چلے آئے حج تے ونجے مولا نال گل پیا کرے نا مولوی نال گل پیا کرے نا ہاں بھائی لڑکے حسین نا حج جدو کر دائیں رب دے ہی ویڑے وچ رب نال لڑ دائیں پتہ نہیں کجوں سمجھ ہو یار تسا پھر آخ دے نہ ہزار بار یاد ہاں بھائی لڑکے حسین لال اج جد کر دے رب دے ویڑے وچ رب نال لڑ دے لڑکے حسین لال اج جد کر دے ہاں رب دے ویڑے وچ رب نال لڑ دے اون دے گھوڑے کالو عرش تو وادی جندی مولے نلین دا عرش تو وادی جندی مولے نلین دا وہ نبی گھوڑا پیا بنی دا حسین دا وہ نبی گھوڑا پیا بن
بولو بولو سخی لال کلندر علی حق علی حق ہوا نبی گھوڑا پیا بھائی پڑھنا بڑی مہربانی کوئی چس آئی ہے یا کوئی اچھا چلو جنہ جنہ بنیا جشن اج تائیں سنیا نہیں یا ویکھے نہیں یا جڑے گئے نہیں جشن تو دور ہے میرے دل چاہتا میں سارا پنڈال چاہ کے بہن اور ہر مہینے چلے بنا تیار ہو بھائی اچھا بھائی سارے جنہ جنہ مننا میرے نال تھوڑے جے بولیا بھائی سارے تیار ہو بھائی آؤ شابان دی چار جگ تے نور چھاگ قرآن دے خلاف وچ عباس آ گیا کیا بات ہے کیا بات ہے قرآن دے خلاف وچ عباس آ گیا شابان دی چار جگ تے نور چھاگ قرآن دے خلاف وچ عباس آ گیا شابان دے چار جگ تے نور چھاگ جوس مندو سی جڑے میرے نال نہ بولے شابان دی چار جگ تے نور چھا گیا من ویک توجہ کردار وچ نبی گفتار وچ علی سخی حسن حسین دا احساس آ گیا زینب دی دو جہاں تے بن کے آس آ گیا اچھا چلو ٹائم بڑا کافی سارا ہو گیا میں سنا دینا نوکراں بابا میں ہوا زینب آدھی رہی ہے بابا میرے مان مک گئے میں سب کے جاواں کیڑے مان علی دی دھیاں نوں عباس تے شالا کہ بھین دے مان نہ پتے عباس ایکو بند پڑسا ایتھے چھڑے دا پین نیر حسین میں وکھیا عباس عباس نے لا دیا کل دتی شبیر کوئے سہرا دے غادیا دا پیاؤ کھا لانا ہو گئے نی ڈوے بازو کلام کلام صدقے مولا کریم آپ کی عبادت منظور